25ویں نام کڈھو گی رفتار۔ ہاں، یس، یس، یس۔ او یس۔ یعنی کہ ڈوگی، یعنی کہ کتا۔ او یس۔ آپ دونوں کے نین نقش بھی بتا رہے تھے، آپ دونوں بھی کتی نسل کے ہیں۔ او نو۔ انکل، آپ کے خواب میں انگریز آتے ہیں؟ او یس۔ لنڈا اتار کے سویا کریں۔ او بیبی۔ یس۔ Dirty man. Third class person. Yes. Okay. Hello. Shut up. 7 Up. غریب آدمی، غریب آدمی، 7 اپ، نو بلیک لیبل۔ چاچا جی، تہاڈی امی ستو پیندی مری اے۔ Black label. نی مار دے آ۔ Baby. Yes. Yes. What's your name, please? My name is Jimmy, owner of the house. That's good. What you can do now? ہیں جی؟ I say, what you can do? کھوتی دی اے بچی، اونی انگریزی بول جنی مینوں ڈائریکٹر نے کہی اے۔ اینی مینوں آؤندی نہیں جنی توں بولی جان ڈئی۔ اوئے۔ چھوٹا بیبی کتنا خوش ہو رہے ہیں۔ خوش ہو رہا ہے آپ کو دیکھ کے، آپ میں سے ہو گیا میرے میں۔ Okay, جی۔ Tell me. Yes. You have so many questions for me? خالہ جی، سدھی زبان چ کہو، کی کہندے ہو؟ خالہ جی۔ Yes, yes, sorry. Yes, tell me now. Yes, yes, yes. حکم کریں، آپ بہت خوبصورت ہیں۔ Thank you so. So beautiful. ادھر آرام نال ویکھ، ادھر ہن مزہ وی لینا کہ صرف خراب کرنا؟ مزہ، مزہ۔ ایزی پھر۔ ہاں۔ So beautiful girl. Thank you. بہت پیاری ہیں آپ۔ بہت شکریہ۔ شادی ہوئی ہے آپ کی؟ نہیں، نہیں، ان ٹچ، 0 میٹر۔ او، کیا جی؟ ان ٹچ، 0 میٹر۔ اوئے، واڑا گجراں دا جے۔ اے یار سنو گے پھر کہ کی ہویا ہن؟ اوکے۔ آپ ہی چپ کرا لیں۔ Okay, okay, okay. یس۔ کی کہہ رہے ہو؟ ان ٹچ، 0 میٹر۔ اے واڑا گجراں دا، ایہہ گل تے خسرا نہیں کردا۔ ان ٹچ 0 میٹر۔ دسو چاچا جی۔ میرے ساتھ کیا تعلق ہے؟ تہاڈے نال وی غلط تعلق ہے، پرے ہو جاؤ، تہاڈی بہت، تہانوں اپنی حمق دا نہیں پتا۔ تمہارے اپنا بٹن کھلا ہے۔ اچھا جی۔ آپ شادی کریں گے مجھ سے؟ شادی کرنے کے لیے میری تمہارے لیے کچھ سم شرطیں ہیں۔ بتائیں، بتائیں، آپ تو عورت ہیں، آپ تو خسرے کی مان کے پتوں کی چلے جاتے ہیں۔ ہاں، میری پہلی شرط۔ کیا؟ میری پہلی شرط یہ ہے کہ میں جہاں مرضی جاؤں، تم مجھ پہ کوئی پابندی نہیں عائد کرو گے۔ لیٹ آؤ گی؟ Of course. کتنے بجے آؤ گی؟ یہی صبح 5-6 بجے کے قریب۔ ٹھیک ہے، پھر روٹی لیتی آنا۔ ہاں۔ اچھا، اک کنجر ہوئے تو بھکھے مر گئے۔ بھئی، بڈھی کم تے گئی، سانوں کیہڑی بےبے نے پروٹھے تل کے دینے نیں؟ میری دوسری شرط۔ کیا؟ دوسری شرط یہ کہ میں جیسے مرضی کپڑے پہنوں، ہاں۔ تم مجھے روکو گے نہیں۔ او میرے والا، توں جو مرضی پا۔ تیرا اپنا گھر ہے، تیرے دیوراں جیٹھاں دا وی دل لگا رہے گا۔ اچھا۔ میں باہر آواں گا، پتہ لگنا آیا سی تے ویر تے پیزا لے گیا بھابی واسطے۔ میری تیسری شرط۔ وہ کون سی؟ میری تیسری شرط یہ ہے کہ مجھے کوئی بھی یار سجن مجھے میرے گھر پہ ملنے آئے گا نا، تم اس کو روکو گے نہیں۔ کتنے آئیں گے؟ یہی کوئی 35-36۔ نہیں، نہیں، اینا کنجر نہیں ہویا جانا۔ دو چار ہون تے بندہ کزن کزن کہہ کے ٹپا دیندا ہے۔ نالے مینوں تے لگدا جنی واقفیت تہاڈی ہے نا، میری تے واری سال بعد آؤنی۔ صحیح دسو، تسی ویاہ کرنا کہ جگہ دا بندوبست کرنا؟ اچھا، میری آخری، بلکہ فورتھ۔ اچھا۔ وہ بات میری یہ ہے۔ کیا؟ کہ اپنی ساری پراپرٹی میرے نام لگاؤ گے۔ او پاگل ہے، اسی مسلمان ہاں، اسی اپنا دل، گردہ، ہر شے بڈھی دے ناویں۔ اچھا۔ اسی تے اوہ لوک آں، بہترین تیار ہو کے بڈھی نوں کہہ رہے ہوندے، 1000 تے ہور دے دے۔ میری آخری اور VIP۔ کیا؟ اوکے۔ وہ شرط یہ ہے کہ تم اپنے پیرنٹس کو، do you know parents? ماں باپ۔ آف کورس، اپنے والدین کو دھکے مار کے گھر سے باہر نکالو گے۔ نہیں، یہاں پہ آپ رانگ ہو گئی میڈم، کیونکہ چاہے میرا بزنس اور میرا رہن سہن مغرب کا ہے، ہاں۔ لیکن میری پیدائش اور میری تہذیب مشرق کی ہے۔ ہاں، ہاں۔ ہمیں شادی کے بعد ماں باپ کو دھکے دے کے گھر سے نہیں نکالا جاتا۔ اچھا۔ ان کو ہمیشہ اپنے سر کا تاج بنایا جاتا ہے، کیونکہ آپ جیسی بیویاں تو ہزاروں مل سکتی ہیں، لیکن ماں باپ ایک دفعہ چلے گئے تو دوبارہ نہیں ملے۔ کیا کہنے تمہارے۔ ادھر آؤ، ادھر آؤ۔ پترا، ایہہ وی میرا پیو سی، کوئی لیلا بجا سی؟ کہ لیلا؟ او تہاڈی بھین نوں، نی شادیاں کوٹھے ٹپنی اے توں۔ سانوں دھکے مارے سی او۔ تسی کی سمجھیا میں تہانوں پچھانیا نہیں سی؟ میں تہانوں آندے ہی پچھان لیا سی ایس لگڑ بگڑ نوں ویکھ کے۔ ہاں۔ جی۔ ایہدی سمیل ہی دس دیندی ہے کہ میں کھلوتا۔ اچھا۔ Latest perfume. لیکن میں مننا اس دن میری بہت غلطی سی۔ بالکل۔ میں تیرے نال بڑی زیادتی کیتی۔ زیادتی؟ توں میری بھین کڈھ دتی دھکے مار مار کے۔ کتے جا کے کہویں گی تے سہی نا، نعیم نے میری بھین کڈھی سی۔ اچھا۔ اور تے دسیں مینوں چھل کے رکھ تا اوہنے۔ ہاں، اچھا۔ گل ایہہ وے کہ غلطی میری ہے۔ ہاں۔ لیکن اوہدے چ بہت زیادہ غلطی اس نشے دی سی، جیہنے میری اکھاں دے اتے خود غرضی دی پٹی بنھ دتی۔ اچھا۔ جیہنے اچھے تے برے دی پہچان نہ رہن دتی۔ اس لئی کسے سیانے نے سچ آکھیا ہے، کی؟ نشہ اوہ جیہڑا اندر جگاوے، حسن اوہ جیہنوں ویکھیاں اکھ چ میل نہ آوے، عورت اوہ جیہڑی رج کے وفا کماوے، مرد اوہ جیہڑا اپنا قول نبھاوے، تے مرشد اوہ جیہڑا سدھی راہ وکھاوے۔ واہ، کیا کہنے تیرے۔ وعدہ کرنا تیرے نال۔ کی؟ اج توں بعد تینوں بھین بنا کے رکھاں گا، آ جا میرے نال۔ چل توڑ دے فیر۔